علی آپ فرمانے نے مغزی چولے میں ویکھاں گا کنے کنے لنگر کھادا گولڑے دا تے کنے کنے نہیں کھادا اگر گولڑے دا لنگر نہیں ملیا تے پیر سیال دا تے ملیا ہوئے گا موڑے دے خواجہ قاسم دا تے ملیا ہوئے گا زندہ پیر کھمکولوی دا تے ملیا ہوئے گا سارے اپنے اپنے پیرانو یاد کر کے بولو اے مغزی چولے دی اے مغزی